السلام علیکم دوستو تو سارے دے پیو سارا یوٹیوب چینل میں ملک سلیم تورے نال تے دوستو اج دی یہ ساری ویڈیو بالکل مزیدار تھی بنا دی دوستو کیویں تو کو میں بالکل دسا دینا تے اج اساں سردار عمران خان دے نال دوستو ملاقات کرن ویندے پیو تے اون دے بعد جو ساری ملاقات تھیندی ہے تے اساں تو کو بالکل ویڈیو بنا تے تواڈے سامنے پیش کر رہے سوں تے جی دوستو تساں ویڈیو کو بالکل اینڈ تک لازمی دیکھنا ساری ویڈیو کو سکپ نہیں کرنا اور اگر تساں سارے چینل تے پہلی دفعہ آئے ہو تو ساری ویڈیو کو پہلی دفعہ دے پیو سارے چینل کو سبسکرائب کرتے بیل آئکن آل دے تساں کلک کرے سو تاکہ ایہو جی ہر آنے والی ویڈیو تساں تک پہنچتی رہے تے جی دوستو ویڈیو بالکل شروع ہونا تے دوستو عمران خان بالکل پاکستان دے سارے وزیر صدر مشیر وہ سارے نال ملاقات کداں کریں اساں غریب لوگ کتھاں اساں کتھاں تے بالکل ایویں تھوڑا جا اساں دوستاں کو دل خوش کرن خاطر ویڈیو اساں بنائیے سے تے دوستو تساں بالکل ساری ویڈیو کو زیادہ تو زیادہ شیئر کرے سو اور ایک کمنٹ بھی تساں لازمی کرے سو تے جی دوستو یہ اگر ساری اج دی ویڈیو تو اچھی لگی ہوئے چنگی لگی ہوئے تے تساں کمنٹ دے وچ ضرور دسنے تے ویڈیو دا کریں دو اینڈ شروع اللہ حافظ.